کے آئے آں۔ بھائی نے میں کہیا بالن لے کے آ رہے آں۔ بھائی ہن کہہ رہے آ کہ اسیں بڑے چر دے گھروں تنگ آ کے تے پیدل ترے آں۔ تے ایہہ تسیں کاہتوں گھروں رس کے آ گئے آ؟ بھائی نے میں کہنا کہ بالن لیاندا وا لاگے پنڈوں۔ اچھا جی، اوہ کہہ رہے آ بئی گھر ڈنگر وی ہے وا، اوہناں نوں جا کے تے کتر کے پاؤنے آ، پٹھے لے کے آ رہے آ۔ تے تسیں دسو، اینا بالن کداں اکٹھا کر لیا وا؟ بھائی نے اکٹھا نہیں کیتا، مل لیاندا وا۔ بھائی ہن کہہ رہے آ بئی میرے کول موٹر سائیکل سیگا، اوہ جیہڑا دے کے تے فیر میں سائیکل لیا، اوہ دے کے فیر جا کے موٹر سائیکل تے آیا میں۔ تے بہت ہی دکھی بھائی آ میرا۔ اچھا، تے تسیں دسو بئی ہن ایتھوں کنے کو چر دا راہ تہاڈا؟ راہ میرا 5-7 منٹاں دا، تسیں سدائی یا میں سدائی آ؟ بھائی ہن کہہ گھٹ 3 سال دی مسافت اگے پئی آ، تے ایہہ تسیں ایداں ہی جانا وا یا راہ چ سٹے وی آ کتے؟ او بھائی نے بس ایویں 1.5-2 کلومیٹر آ۔ کہن ڈئے آ بئی مہینہ وی لگ جاندا وا، 2 مہینے وی لگ جاندے آ، راستے دے وچ کوئی مسئلہ بن جے تے۔ اس وجہ توں بھائی ہونی تسیں دسیو مینوں۔